نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك۔ سامعین حضرات، تو احباب نے جماعت دے خطباء اور علماء دے خطابات نو سنے ہیں۔ سب دا بیان کرنا، ایتھوں دی انتظامیہ اور احباب جماعتی احباب دا پروگرام کروانا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ میرے ذمے عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے مقدس عنوان تے بیان کرن دا کیا گیا ہے۔ اس کائنات دے اندر اللہ نے بے شمار لا تعداد مخلوقات نو پیدا فرمایا ہے، لیکن ساریاں مخلوقاں دے وچوں اللہ نے انسان نو سب تو اعلیٰ بنایا۔ والتین والزیتون والطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ پھر پوری انسانیت دے وچوں اللہ نے 1,24,000 انبیاء نو افضل بنائے۔ پھر 1,24,000 انبیاء دے وچوں اللہ نے 313 رسولاں نو افضل بنائے۔ پھر 313 رسولاں دے وچوں اللہ نے 5 رسولاں نو عظمت والا بنایا۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ السلام، 5ویں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پھر انہاں 5 رسولاں دے وچوں اللہ نے حسب نسب، جلوت خلوت، صورت سیرت، نام مقام دے لحاظ نہ سب تو اعلیٰ، سب تو بالا، سب تو بالا تر اگر بنایا تو آمینہ دے لال محمد نو بنایا صلی اللہ، کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پوری کائنات دے عظمتاں والے انسان مل جان، آقا دی شان اور مقام دا مقابلہ تے دور دی گالے، آپ دے ادنا جے صحابی دی عظمت دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ جدو قرآن نے کہہ چھڑیا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب اسی تھوڑے ذکر نو پوری کائنات چو بلند کر چھڑے۔ کنا بلند کیتا ہے؟ جدو اللہ نے اس صورت نو نازل کیتا، جبریل نو کیا میرے محبوب نو پوچھ کے آؤ تھوڑا ذکر کنا بلند کریے، کیویں بلند کریے؟ تو جبریل نے آن کے نبی علیہ السلام نو کیا تھوڑے اللہ نے کیا تھوڑا ذکر کنا بلند کرا؟ فرمایا جبریل اللہ عالم، اللہ زیادہ جانتا ہے۔ فرمایا جبریل جے میں جاننا پھر جا کے محبوب نو کہہ دے اذا ذکرت ذکرت مائی، جتھے میرا ذکر ہوئے گا اتھے نال تیرا ذکر بھی ہوئے گا۔ اگر مؤذن 5 ٹائم کہے گا اشہدو اللہ الہ
الا اللہ، تو پھر 5 ٹائم نالے بھی کہے گا اشہد ان محمد رسول اللہ۔ 24 گھنٹے اذان گونجتی ہے پوری آل ورلڈ دنیا دے اندر، کوئی منٹ ایسا نہیں کہ پوری آل ورلڈ دنیا چ اذان نہ ہوتی ہو۔ اگر ایتھے فجر ہے نا تو کئی جگہ تے زور ہو رہی ہے، ایتھے زور ہے کئی جگہ تے عشاء ہو رہی ہے، ایتھے عشاء ہوندی ہے تے کئی جگہ تے فجر دیاں اذاناں گونجدیاں۔ سمندراں دے جزیریاں چ پہاڑاں دیاں بلندیاں تے میرے پیغمبر دا نام پاک 24 گھنٹے گونج رہا ہے، تے جدے نام نو رب چمکائے انہوں کوئی مٹا سکدا؟ بولیے نہیں۔ اللہ نو اپنے محبوب نہ کنا پیار ہے کہ جگہ ایسی ہے جتھے ذکر نہیں، نماز چ ذکر مصطفیٰ ہے، اذان تکبیر چ ذکر مصطفیٰ ہے۔ اگر انسان نکاح پڑھیا جاندہ ہے، نکاح دے خطبے چ ذکر مصطفیٰ ہے، وَأَشْهَدُ أَن لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ نکاح دے خطبے چ بھی ذکر مصطفیٰ ہے۔ بندہ دنیا تو مر جاندہ ہے، میت اگے پئی ہے، تو جنازہ لگے ہیں پڑھنا، پہلی تکبیر تو بعد کی پڑھ دے ہو؟ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ہے جڑا جلا سناؤ کا پڑھنے ہیں نا، یہ کدے حدیث چلی ہوتا تے نہ یہ سنا پڑھنی چاہیے، سبحانک اللہ نہیں، نماز جنازہ ہی پڑھنی چاہیے ڈائریکٹی۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم۔ یہ آواز تھوڑی جی کٹ کرو، ڈبلنگ۔ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ سورت فاتحہ پڑھی پہلی تکبیر تو بعد، نال سورت پڑھی قرآن دی کوئی، اللہ اکبر دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آئیے جنازے دی دوجی تکبیر تو بعد جب تک میرے نبی تے درود نہیں پڑھو گے تھوڑا جنازہ قابل قبول نہیں ہوئے گا۔ اگے چلا تیسری تکبیر تو بعد دعاواں تو بعد پھر چوتھی تکبیر ہے، اس تو بعد تیری سلام پھیری جاندی ہے۔ اس میت نو قبر تے اٹھا کے کھڑیا جاندہ ہے، جدو میت نو قبر چوتاری دا ہے تے کی کہی دا بسم اللہ و علی ملت رسول اللہ۔ پڑھ دے ہو کہ کوئی نہ بولو، یہ ڈبلنگ بند کرو، یہ سادہ چلاؤ، کتھے وے ساؤنڈ والا۔ فرمایا لوگو قبر دے اندر مردے نو اتاری دا بسم اللہ و علی ملت رسول اللہ۔ آئیے قبر دے اندر لاہچ رکھ کے اتے پھٹے جوڑ کے منا موئی مٹی پا دیتی جاندی ہے۔ آسمان تو 2 فرشتے نازل ہوندے نے، پوچھتے نے من ربوں کا، تیرا رب کون ہے؟ یہ آندہ ربی اللہ، ما دینوں کا، تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام۔ من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ آندہ نبی محمد صلی اللہ علیہ وسلم۔ آئیے قبر دی ہندیر کوٹری دے اندر مڑا موئی مٹی دے تھلے پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ یہ میں سمجھو بندہ دنیا چاہندہ ہے، کان چند سجے کان چزان ہوندی ہے، اذان چ پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ ماں دی گود تو لگ کے قبر دی لاہت تک، ماہت تو لاہت تک پہلے ذکر خدا دا ہے، بعد ذکر مصطفیٰ دا ہے۔ کیوں؟ اذا ذکر تو ذکر تمائی، سونیا جتھے میرا ذکر ہے وہ تھے تیرا ذکر ہے، وہ تھا نہیں جتھے تیرا نا نہیں۔ تھا نہیں جتھے تیرا نا نہیں۔ اذا ذکر تو ذکر تمائی، اگر ربوبیت میری ہے ختم نبوت تیری ہے، رب العالمین میں وہاں، رحمت للعالمین تسی ہو، عبادت میری ہے، امامت تیری ہے، جہان میرا ہے، نظام تیرا ہے، مخلوق میری ہے، امت تیری ہے، انسان میرے نے، غلام تیرے نے، سر تیرا ہے، دار میرا ہے، دعا تیری ہے، عطا میری ہے، حرکت تیری ہے،
برکت میری ہے، سونے آسمان میرا ہے، سیرگاہ جے تیری ہے، جبریل میرا ہے، دربان تیرا ہے، علا کل شیء قدیر میں واں، سراج منیر تسی ہو، سبحان ربی العظیم میں واں، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی ہو، غفور الرحیم میں واں، رؤوف الرحیم تسی ہو، مختار کل میں واں، امام کل تسی ہو، غوث اعظم میں واں، امام اعظم تسی ہو، دستگیر میں واں، پوری دنیا دے پیر تسی ہو، سونیا محبوبہ صحابی تیرے نے، ولی میرے نے، ابو بکر میرا ہے، یار تیرا ہے، عمر میرا ہے، وزیر تیرا ہے، عثمان میرا ہے، مشیر تیرا ہے، علی میرا ہے، پہرے دار تیرا ہے، عائشہ میری ہے، بیوی تیری ہے، محبوبہ کائنات دے اندر بلال میرا ہے، معزن تیرا ہے، سونیا محبوبہ سر تیرا ہے، در میرا ہے، سونیا محبوبہ حرکت تیری ہے، برکت میری ہے، پھر منو کہن دیو نا محبوب جی کائنات فیصلہ تیرا ہے، مرضی میں رب ذوالجلال دیئے، سونیا جنت میری ہے، جنت دے اندر سرداری تیری ہے، کدی سرداری ہے جنت؟ ہاں او دی سرداری علی جنت سے جانا ہے، دنیا دی جنت سے نہیں یہاں جانا۔ جنت دے دروازے کنے نے؟ بولو دے صحیح کیا جڑا پاک پتن نواں بنایا ہے؟ بول دے نہیں۔ نبی پاک نے فرمایا جنت دے دروازے 8 نے، نواں کیوں بنایا جی؟ ایڈا چھوٹا دروازہ نہیں جنت دا ہونا۔ جنت دا پہلا بوا مکے تو لگ کے بصرہ جنہ چوڑا ہونا ہے، وہ دی چوڑائی 1350 کلومیٹر ہے۔ جنہ جنت دے دروازے جو نگڑا ہے نا، انہاں دے قد 6-7 فٹ دے نہیں ہونے، انہاں دے قد 90 فٹ ہونے، یعنی 60 ہاتھ۔ حضرت آدم علیہ السلام دا قد سی نا 60 ہاتھ، 90 فٹ بند قد باب آدم دا 90 فٹ، جوانی نبی عیسیٰ دی 33 سال، حسن نبی یوسف دا، آواز نبی داود دی، صبر نبی ایوب دا، بولی آمینہ دے لال دی، انشاءاللہ اللہ اکبر۔ سرداریوں سے جنت دے اندر کی دی ہونی ہے؟ علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک، اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنے جہان نے، سب تو اچا شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا، نام محمد والا، اچھی کہہ دیو۔ چار چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق مٹھا سو شہد کر دیتا تمانی، اللہ لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسامی اتے فضل غفار دا، نام محمد والا۔ آئیے میرے پیغمبر دا ذکر پاک عالم ارواح بھی موجود ہے، جدو کوئی بھی نبی دنیا تے نہیں آئے، وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔
ताफ कुन दियां मंजिलां अजे पई लियां सन। सुभान अल्लाह नहीं आते की गल, भुख लगी जे सुभान अल्लाह नहीं आते। ताफ कुन दियां मंजिलां अजे पई लियां सन, जदों मेरे मुहम्मद दी लोई होई सी। रब ने लिख दिता खत्म रिसालतां च, मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी। आया पूरे जहान दा चल बन के, जिदी विच बाइबल पेश गोई होई सी। समसाम जमीन नू पाग लग गए, जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। मेरे आदम, ऐ मेरे मूसा, ऐ मेरे ईसा, ऐ मेरे हूद अलैहिमुस्सलाम, मेरे नबियो कुलाहे नबूवत दे दियां, किताबां दे दियां, शरीयतां दे दियां, तुहानू दुनिया ते भेज दियां। तुहाडियां नबूवतां किताबां शरीयतां दा सिक्का जारी और सारी होए। सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा रसूल आ जाए। अल्लाह जी तुसी दस दियो की करना है। फरमाया अल्लाह तो मैनुन्ना बिही वला तनसुरुन्ना, तुसा अपनियां नबूवतां किताबां सहीफे शरीयतां इमामतां खताबतां सारा कुछ छड़ के आमीना दे लाल मुहम्मद दा ताबेदार बन जाना। यानी ਉਹਦੇ ਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਣ ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਨਬੂਵਤ ਚੱਲ ਸਕਦੀ ਹੈ? ਬੋਲੋ क्यों? जितने नबी दुनिया तो गए ने ना, वो अपनियां नबूवतां शरीयतां नाल ही लै गए। यानी नबूवत भी गई, शरीयत भी गई। हजरत ईसा भी आसमान ते उठाए गए ने, अपनी नबूवत इंजील नाल ही लै गए। तो जदों उन्हां कुर्बे क़यामत आउणा है ना, उन्हां पैगंबर दा उम्मती बन के आउणा, नबी बन के नहीं आउणा। गल दी समझ आ रही? हर नबी दुनिया तो गया है, नबूवत शरीयत नाल लै गया है। दुनिया की एक वाहिद शख्सियत साडे नबी दी जात है कि आप दुनिया तो चले गए ने, नबूवत भी क़यामत तक है, शरीयत भी क़यामत तक है। हुण नवा नबी भी कोई नहीं तो नवा दीन भी कोई नहीं। क्यों? आप दी नबूवत आखिरी नबूवत, दीन आप दा आखिरी दीन है, उम्मत आप दी आखिरी उम्मत है, कुरान आखिरी किताब है। नबियां दी लड़ी विचों जिहड़ी मस्जिद नबवी है ना, आपकी मस्जिद, वो नबियां दी लड़ी विचों आखिरी मस्जिद है। हुण क़यामत तक किसी नबी ने मस्जिद भी नहीं बनानी, ते क़यामत तक कोई नवा नबी आउणा भी नहीं, नवा दीन भी नहीं आउणा, नवी शरीयत भी नहीं आउणी। क्यों नहीं आउणी? फरमाया अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सोनिया असी अज दे दिन तुहाडे ते अपने दीन नू मुकम्मल कर दिता है, ते अपनी नेमत नू पूरा कर दिता है। ये दलालत कर दी है दीन मुकम्मल हो गया है। हुण क़यामत तक नवा दीन नहीं, दीन वही है जिहड़ा आपकी ज़बाने नबूवत चो निकले है। जिवें मझ दा दुध चोने ये अंदर मस्जिद दियां टूटियां तो पानी पाओ, दुध खालस नहीं। ये अंदर ड्यू मरिंडा पा दे, खालस नहीं। ये अंदर तू टैंकी का पानी पा, दुध खालस नहीं। नहरां दा पा दे, फिर भी खालस नहीं। जमजम दा पा दे दुध, फिर भी खालस नहीं। दुध वही खालस है जिहड़ा मझ दे थणा चो डायरैक्ट निकले है, ते दीन वही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत जो डायरेक्ट निकले है। खालिस छड़ के नखालस दे मगर फिरना है, ये काम नहीं बेशऊरियां दे। सुन्नत नबी पाक दी छड़ के फतवे मन्ने पिया कनज कदूरियां दे। कोई खाए छान बूरा छन्ने भरे हुए छड़ के चूरियां दे। कोई पीवे पिया खट्टियां लस्सियां
دودھ چھڑ کے مجھا بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے. ذات بھی آخری ہے, بات بھی آخری. وہ نوی ذات بھی نہیں تے نوی بات بھی نہیں. تے آقا دے آن تو بعد کسے نبی دی نبوت نہیں چلنی. کتاب بولو بولو نہیں چلنی. صحیفہ شریعت امامت نہیں چلنی. پھر آقا دے آ جان تو بعد آج امام دی فقہ کی میں چلن رہی ہے. بول دے امامہ دے قول کی میں اور تسا فیصلہ آپ ہی کر لینا. اے مجلس خاصا آمادی اور جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. نبی دی ذات آ جائے اوتے کہے دی ذات نہیں چل دی. بلکہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے تورات دا ورقہ پڑھیا ایویں پیاسی دیکھ کے پڑھن لگ پے جویں اخبار دا کوئی پیج پیا ہوئے نا تے کدے ہوٹل دے بیٹھے تو پیا پڑھ کے پڑھنا پینے. ایویں کوئی ارادہ تا نہیں کہ حضرت عمر نے سپیشل تورات دا ورقہ کدوں منگوایا نہیں. پیاسی پڑھنا پہ نبی دی نگاہ پئی آپ دا چہرہ سرخ ہو گیا غصے. حضرت ابو بکر صدیق آندے نے عمر تیری ماں تینوں گم پائے نبی دے چہرے وال ویکھ. ایسا حضرت عمر نے نظر اٹھائی نا تے آقا دا چہرہ سرخ ہے تے زبان چوں کی نکلیا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی. جدو ایک کلمے ہن کنے کو وزنی نے. آقا فرماندے نے جڑا بندہ صبح دی نماز تے مغرب تو بعد تین دفعہ کلمے پڑھدا نا قیامت نو اس بندے نو میں بازو تو پھڑ کے جنت چ داخل کر دیا. اور ایک کلمے پڑھنے والا آئے گا نا کہ اللہ نے میں انہوں راضی کراں گا. راضی جیڑی بی بی بندہ ایک کلمے پڑھدا ہے فجر مغرب تو بعد 3 دفعہ رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبی. آقا علیہ السلام دا غصہ ٹھنڈا نہیں ہویا. آقا فرماندے نے عمر اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی آنا ہے نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے. تے اگلی گل جڑی کہی وہ بڑی کمال ہے. فرمایا لو کان موسیٰ حیّا اگر موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے تو تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ. تسی منو چھڑ کے موسیٰ دی اتباع کرو. تسی میرا دروازہ چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ. فرمایا عمر لزللتم تسی ضرور گمراہ ہو جاؤ گے. ان نبی نو چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تو فرمایا گمراہ ہو جاؤ گے. آج نبی نو چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے نہیں پھر تو گمراہ ہے ہی نہیں. بول دے نہیں اس رہی ہے. اللہ اکبر. جتھے نبی دی ذات ہے نا او دے نال اونچی ذات کوئی نہیں. دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں. سونا اے ہو جیا جگ وچ وہ جو لب دے لوکی دے سپیکر کھول کے آندے نے میں لب کے لے آواں. بولو دے صحیح لب کے لے آواں کتھوں سونا. میں کیا ایک پاسے آنا ہے حاضر نے ناظر نے زندہ نے ایتھے ہی بیٹھے نے دوجا لبن ٹریا ہے. میں بٹھان والا جھوٹا یا لبن والا دوویں ہی جھوٹے نے. نالے کسی ماں نے ایویں دا سونا جنیا ہی جڑا لبنا ہی. حضرت حسان نے کیا زی واحسن من کلم ترقت عینی واجمل من کلم تلد النساء خلقت مبرا من کل عیب کانک قد خلقت کما تشاء. حضرت حسان نے میری آنکھ نے ایڈا سونا ویکھیا ہی نہیں کسے ماں دی ککھ نے ایڈا سونا جنیا ہی نہیں. یہ کدوں کیا 1400 سال پہلو.
ہر عیب تو مبرہ منزہ پیدا کیتے گئے. ایویں معلوم ہوندا سی اللہ رسول تسی اللہ دے سامنے کھڑے سو رب نو کہندے جاندے سو رب تھانوں بناندا جاندا سی. جدو حسان نے کہا چھڑیا کہ ماں نے جنے نہیں ہون او ماں کتے جم پئی ہے جنے جنے آنا لب کے لے آواں کتھوں لبنا ہے سانو پوچھو اہی کی آنے اسی آنے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑاں تھوڑاں مدنی موقع گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سرین دیتی اورا پرا جان دی جگ تے تم پہ گئی نبی سلطان دی ایویں نہ کہ اگر لب کے لیا وہاں لبنا کتوں جے کسے ماں دی کوکھ نے ایڈا سونا جنیا بولو تے صحیح جنیا نہیں جنیا آمنہ نے ایڈا لال سونا تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں شیر پیتا حلیمہ دا حلم ہویا تے رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں پہن شیمہ اپنے ویرے نو لوریاں دیندی تے نالے آندی کیے نا چاہ منو سکے پائی دا نہیں سنو مسلک اہل حدیث ایرے گہرے پیچھے ایویں لگ ٹرنا اے دوستا اے کام دنائی دا نہیں جدوں کول قرآن حدیث ہووے پھر ہیر رانجا لوکانو سنائی انہوں کپڑے سین دانا وطر ہووے او دے کولوں کپڑا ایویں سوائی دا نہیں جنہوں دیگ پکان دینا جاچ ہووے انہوں سمجھو پتر نائی دا نہیں جنہوں گوشت بنان دانا وال ہووے انہوں سمجھو پتر کسائی دا نہیں جدوں قرآن حدیث دانا علم ہووے مولوی جی فتوہ ایویں وابیاں تے لائی دا نہیں دیکھو نا مسجد اقصی دیئے تے ذکر کدھا ہے مصطفیٰ 1,24,000 کمو پیش انبیاء بما وجود جمع ہوئے وجود صرف روح نہیں وجود تے آقا علیہ السلامی ہوتے ہی نے تے نماز دا ٹائم ہون لگیا نا تے حضرت آدم آدھے نے میں صفی اللہ آج جماعت میں کرانی ہے نوح آدھے نے میں نجی اللہ نماز میں پڑھانی موسیٰ آدھے نے میں کلیم اللہ اللہ نہ کلام کردہ میں پڑھا مانگا عیسیٰ آدھے نے میں روح اللہ ابراہیم آدھے میں خلیل اللہ آواز آئی میرے نبیوں دھیان نہ گل سن لو عالم ارواح والا وعدہ بھی یاد کرو نا تو آپ ہی رکھیا ہی جدو آ جائے گا سارا کچھ ختم وہ ساڈا امام ہے ہی وہ مقتدیاں تو ہن سوچن ڈے ہو کہ مسلے تے میں کھلونا ہے سن لو فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون کسے نبی نے میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندے ہاں سوچیا بھی مسلے تے میں کھلونا ہے میں انہوں نبیان دی صاف چوں کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا ان کو نبی ہے جو کھلوتا نہیں سوچے ہی رب کہن نبیان دی صاف چوں کڈ دیاں گا تو ان نبی حاضر ناظر زندہ بھی ان مولوی جماعت آپ کرائے جمعہ آپ پڑھائے تو انہوں دا صاحب تو ہی آپ ہی لا
عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در پہ براق آ گیا ہے، واگاں پھڑن نو غلام آ گیا ہے، جاک ساچ پہنچے محمد پیارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تا جبریل نبیاں نو اعلان کیتا، صفاں ٹھیک کر لو امام آ گیا ہے۔ امام اعظم کون ہے جناب؟ محمد الرسول اللہ۔ اے جے عظمت ہن اگے چلیے، آقا جی آئے نہیں کہ حضرت ابراہیم علیہ السلام دی دعا ذکر مستفاد ہے۔ جو پائے تکمیل تک بیت اللہ پہنچے ہیں نا، دعاواں بڑیاں کی تھیاں، اللہ نے کہا منگو جو جو کچھ منگنا ہے۔ پھر نبی ابراہیم نے کہا اللہ اے جڈا وڈا تیرا گھر ہے نا، ایڈا وڈا خطیب چاہیے، کیونکہ ٹیلاں لاننا تے کلین پاڑنا مسیتاں آباد نہیں ہوندیاں جب تک خطیب تے عالم چنگا نہ ہو۔ آئی ہن مسیتاں دے اوتے کروڑاں روپیے لا چھڈنے آ، مولوی رکھن دی واری آوندی ہے نا، 2 مہینے میٹنگاں کرنے آ، پھر مولوی کیویں دا ہوئے، میں لوہے لے لیندا ہوئے، وقتی طور تے انہوں مسلے تے رکھو کھلارو، بعد باری چ رکھ چھڑو، نہ کھان نو کچھ منگے نہ پین نو۔ مسیتاں تے پیسہ لانا عبادت سمجھنے آ، ثواب سمجھنے آ، تے مولوی دی خدمت کرنا عذاب سمجھنے۔ صحیح گل ہے؟ کنی کو تنخواہ دیندے ہو کاریاں بیچاریاں نو 10,000 12,000 15,000، یہ نہیں ہے نا؟ جڑا سویرے چوڑا صفائی کردا او دی تنخواہ کنی ہے؟ 35,000 38,000۔ کی مقام دیتا ہے معاشرے چ؟ جس گھر دے اندر ٹیچر ٹیوشن پڑھانا ہوندا ہے ساڈے بچیاں نو، اونوں 12,000 15,000، تے جڑا قاری قرآن پڑھانا ہوندا اونوں 1,000 روپیہ۔ بول دے نہیں، اے ہی ساڈی قدر ہے نا قرآن دی۔ تے پھر جے مولوی کو کپڑے سونے پالے او دے تے تبصرہ، جے کو گڈی چنگی لے لے او دے تے تبصرہ، موٹر سائیکل لے لے او دے تے تبصرہ، 24 گھنٹے تبصرہ کر دے۔ صحیح گل؟ ہاں تبصرے بڑے نے۔ ایک جمعے دے وچ مینوں رکا آیا میرے اوتھے مرکز لاہور، جمعے دے بعد آندا جی تسی وکھری روٹی کیوں کھاندے ہو، تسی بھی عوام چ بیٹھ کے چول کھایا کرو۔ وہ مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ، انہوں نے ایک بابا آکھے میں روٹی تھوڑے نال بیٹھ کھانی ہے۔ کہنے لگے ٹھیک ہے۔ بابا جی نے کیا بھی ٹھیک ہے، بابے رہن لے آؤ جی اندر۔ انہوں نے نال بٹھا کے روٹی کھوائی۔ جدو بابا جی اسٹیج تے گئے، انہوں نے کرسی نال ڈائی، بابے نے اتنے بایا۔ جدو شیخ القرآن دا اعلان ہویا نا بھی تھوڑے سامنے، انہوں نے مائکروفون پھڑ کے بابے اگے رکھ چھڑیا۔ وہ ہن بابا میٹر ویکھے، مولانا فرمان لگے تقریر شروع کرو حضرت۔ انہوں نے کہا جی مجھے تقریر تے نہیں ہوتی، انہوں نے کہا روٹی کھانا تیرے بنا۔ اعتراض ویکھو، میں حیران ہو گیا خدا دی قسم، کیسے کیسے اعتراض۔ اللہ اکبر۔ سب تو اوکھی خطابت جڑی ہے مسلک اہل حدیث چ۔ صحیح گل ہے؟ بریلویاں دا ادب، دیوبندیاں دی محنت، خدمت شیعہ دی تے مسلک وابیاں دا، میں نچوڑ ہی کڑ چھڑے۔ صحیح گل ہے؟ صرف مسلک ہی مسلک ہے ساڈا، باقی بے ادبی علماء دی انتہا تو زیادہ ہے۔ ادب نہیں کرتے، جہدے پیچھے نمازاں پڑھنے ہیں وہ تبصرے کرنے ہیں، جہدے پیچھے جمعے پڑھنے ہیں وہ کیڑے کڑنے ہیں۔ ادب نہیں، احترام نہیں۔ میرے بھائیو، علماء دا ادب کرو، احترام کرو، انہاں دی خدمت جیڑی ہے نا ثواب سمجھ کے کرو، عذاب سمجھ کے نہ کرو۔ اپنی ایمانداری نہ دسو جڑا 10-12 روپیہ لیندے ہو، انہیں دا تہاڈا گھر دا دودھ بھی پورا نہیں ہوتا، انہاں دے بچے نہیں۔ میں لاہور مرکز بنا رہا، انشاءاللہ میں ارادہ کیتا ہے 40,000 تو میں تنخواہ جڑی سٹارٹ کرنی ہے کاریاں، میں خود یہ ارادہ کیتا ہے اللہ دے فضل و دی رحمت دے نال۔ کیوں بھئی؟ یہ کیوں کہے دی جیب ال ویکھے، انہوں ایک ہی فکر ہوئے کہ میں بچے پڑھانے نے، میں نماز پڑھانی ہے، انہوں یہ فکر نہ ہوئے کہ اے انہیں پیسے نے، اے فلانے دن مک جانے نے، اگوں کتوں لے آواں گا۔ پھر وہ مسجد دے پیسے لے کے نہ کھائے
کہ مسیح کے پیسے انہوں کھائی جائے؟ وہ کھاندا ہے، وہ حلال کھاندا ہے، وہ عذاب انتظامیہ نو ہونا ہے۔ کیوں ہونا ہے؟ بھی تھی وہ پوری خدمت کرو، کیوں کھائے؟ اس واسطے مار وگ گئی ہے۔ دیکھو مہنگائی کتنے پہنچ گئی ہے، لیکن سارے علماء خطبہ بچارے کاری 24 گھنٹے ڈیوٹی دیں، صفا وچھائے کاری، صفائی کرے کاری، سپیکر ٹھیک کرائے، پکھا ٹھیک کرائے، مسجد کی صفائی، لیٹرینہ صاف کرے کاری، نماز پڑھائے کاری، جمعہ پڑھائے کاری، سارے کام یہ ہوتے تھے تھوڑی چھڑے۔ میرے بھائیو اس طرح نہیں، توجہ، حضرت ابراہیم علیہ السلام دی فہم و فراست ویکھو کہ اللہ جڈا وڈا تیرا گھر ہے نا، ایڈا وڈا خطیب چاہیے، ربنا وبعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ یہ ہن دعا منگن والا کون ہے؟ خلیل اللہ، آمین کہن والے اسماعیل ذبیح اللہ، جتھے منگدے نے وہ بیت اللہ، جو منگدے نے وہ محمد الرسول اللہ۔ ان لگا جواب ان صلی اللہ علیہ وسلم والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ نے ابراہیم یہ دعاواں قبول کی تھیں، پھر امیین ان پڑھا چو نبی بھیجے ہیں، انہاں چو ان پڑھا۔ جدو امی دی نسبت ہوئے گی نا نبی وال، اتنے نہیں کہنا ان پڑھ نبی، یہ ذات دی توہین ہے۔ جدو امی دی نسبت ساڈے وال، یہ مانا ان پڑھ ہے۔ جدو امی دی نسبت نبی وال، پھر امی انہوں آدھے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہو، کیونکہ نبی دا استاد اللہ زمین تے بنا دے ہی نہیں۔ مرزا غلام محمد قادیانی سی نا، انہوں ماسٹر کان پھڑا کے چھتر مار دے ہوندے ہیں، اور میں کہا ایک ایسا نبی ہے تھوڑا جڑا چھتر کھاندا رہے، تے تھوڑے سیالکوٹ دی کچہری چ نا یہ مرزا جڑا 15 روپے مہانہ تے منشی بھی رہا ہے، یہ تو منشی تو نہ چکیا تو ڈائریکٹ ہی نبی بنا چھڑیا۔ کیسی ترقی ہے؟ میں سیالکوٹ دی کچہری تے پھر بڑی ترقی یافتہ کچہری ہے۔ اللہ اکبر۔ اور میرے بھائیو اے ہے امی آئے امیاں دے وچوں ان پڑھاں دے وچوں، مکے چن چڑھیا جد لو ہوئی، سونا کالی کفر دی رات مکان آیا، راؤ پھلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان آیا، پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل، مشفق باؤں پھڑ بنے لان آیا، آؤ دیو مبارکاں سانو لوکو، ساڈے سترے نصیب جگان آیا۔ اللہ نے دعا قبول کی تھی، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ مومنو تھوڑے تے احسان کیتا ہے، ساری دنیا دیا نعمتاں ایک پلڑے چ تے نعمت مصطفیٰ دوجے پلڑے چ، تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے،
کہا اتے پیندیا تریل تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے میرے پیغمبر دی عظمت شان پوری کائنات مل جائے نبی دی عظمت اور شان اور مقام دا مقابلہ نہیں کر سکتی میرے دوستو نبی دی ذات جیسی کائنات کسی دی ذات نہیں سونے محمد ورگی کائنات کسی دی بات نہیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما اللہ ساڑے حالات تے رحم فرما ساڑے گناہاں نو درگزر فرما ساڑیاں نیک تمنا آرزواں پوریاں فرما جنہیں اس مجمع بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہیں بے اولاد نے نیک اولاد دے دے جنہیں تیرے بندے بندیاں آئے اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نہ مالا مال کر دے میرے اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا اللہ میرے امی ابو سمیت جنہ دے ماں باپ چلے گئے سب دی بخشش فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا جنت دا باغ بنا اللہم ادخلہ الجنت الفردوس وعزها من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم وسع قبرها اللہم اجعل قبرها روضة من ریاض الجنہ اللہ جنہ جنہ دے عزیز و اقارب لاحقین دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ سڑیاں اولاداں نو نیک بنا اللہ سڑیاں اولاداں نو نیک بنا اللہ جنہ دیاں ماواں بیمار نے شفا عطا فرما بھائی مرتضیٰ دی والدہ نو اللہ صحت عطا فرما صدیقی صاحب دے والد دی قبر نو اللہ جنت دی کیاری بنا میرے اللہ جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما جنہ ساتھیاں دوستاں پائیاں نے انتظام و اہتمام کیتا ہے یہ پروگرام کروایا ہے اللہ سب دے کرانچ وافر مقدار چا حلال رزق دے دے اللہ غیب دے خزانیاں چا حلال رزق عطا فرما اللہ جڈا سونا انہا تیرا گھر بنایا ہے اللہ ایڈے سونے انہا دے محل جنت چ بنا دے اللہ جنہ ساتھیاں نے تیرا گھر سونا بنایا ہے تعاون کیتا ہے تیرے گھر نو سونا کر کے خوبصورت کر کے بنا رہے ہیں اللہ انہاں دے محل جنت چ بنا دے اللہ جنہ ساتھیاں نے تعاون کیتا ہے اس گھر نو اللہ انہاں واسطے ذریعہ نجات بنا اللہ سڑیاں اولاداں نو نیک بنا ساڑے بچیاں نو حافظ قرآن بنا اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین